کہ پیر صاحب کہ بس میں سونے دا نا کمانا کوئی نہیں کام شام میں ویلا رہنا جناب صاحب کالوانا صاحب بھائی اسرار صاحب بس میں سونے دا نا کمانا کوئی نہیں کام شام میں ویلا رہنا کوئی پچھے صابر تدس چھڑیندہ ہے علی دے بچیاں دا صدقہ کھانا بہت مہربانی کوئی پچھے صابر تدس چھڑیندہ ہے علی دے بچیاں دا صدقہ کھانا بہت مہربانی جناب علی دے بچیاں دا صدقہ کھانا شیر بیکھنا جی علی دے بچیاں دا صدقہ کھانا در سخی دے تو جد بھی منگی جولی اڈ لیں زری نہ سنگی کیونکہ سعداد دے دارتے آئے ہوئے ہیں نا جی در سخی دے تو جد بھی منگی جھولی اڈ لیں زری نہ سنگی او خالی واپس نہیں گلیندے علی دے پتران تو پتر منگی علی دے پتران تو پتر منگی کیوں او ایک دے بدلے 1000 دین دین او ایک دے بدلے 1000 دین دین کلہ اٹھ نہیں قطار دین دین او زندگی صابر سوار دین دین وہ کلہ اٹھ نہیں قطار دین دین وہ زندگی صابر سوار دین دین وہ زندگی صابر سوار دین دین نال اٹھ دی مہار دین دین نال اٹھ دی مہار دین دین کلام نما جی سنے نال اٹھ دی مہار دین دین او زندگی صابر سوار دین دین او زندگی صابر سوار دین دین کیوں او بی بی زینب تے پاک ویرن علی دے پوترن تے ساڑھے پیرن بہت مہربانی علی دے پوترن تے ساڑھے پیرن اور 10 کی کماندے پائے آئے انہاں دا صدقہ تا کھاندے پائے آئے بہت مہربانی بہت مہربانی انہاں دا صدقہ تا کھاندے پائے ہیں بہت مہربانی صاحب کہ